بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم تمام دوستاں نوں، جنے وی سانوں دیکھن والے نیں۔ چوہدری صاحب، اج کس گل تے آپاں ذرا روشنی پانی اے؟ اج ڈاکٹر صاحب، سجناں تے متراں نوں آپاں دسنا کہ پرانا دور آ، کنکاں دیاں ریڑھیاں تے ڈھگیاں نال کنک گاہنی، پھلے، ہن مشیناں آ گئیاں، ہیں، نواں دور آ گیا۔ آٹا آ، تن تھیلیاں 10-10 کلو والیاں روزیاں چ بندیاں نوں آ، گنڈھے کی چیز ہوندی آ، تے نالے آپاں دسنا لوکاں نوں۔ تے الحمدللہ ساڈے نال تعاون وی لوک لگ پئے کرن۔ بالکل جی، بالکل، بہت زیادہ تعاون جنہاں نے، اوہناں دی بہت زیادہ مہربانی، شکریہ۔ سجنو تے مترو، تسی دیکھیا کہ اج کل تے آہ جیہڑی نویں پود آ، اوہ دیکھدے کہ مشیناں نال، تھریشر نال کنک کڈھ لیندے نیں، ہارویسٹر وی آ گئی آ۔ پرانے دور چ کنک وڈھ کے تھلے سٹ کے ڈھگیاں نال، پھلیاں نال گاہندے ہوندے سی۔ اوہ پھلے تے ہن کوئی تصویر ای بچیاں نوں دکھا سکدا یا دس سکدا۔ تے کنک دی ریڑھی لین واسطے انج جھولی کر کے تے دانے لین آؤندے ہوندے سی ڈاکٹر صاحب۔ ایداں آ جی۔ تے اوہ سسٹم سی، ہن نیانے ای اوہناں شرم سمجھدے آ، زمیندار جیہڑا نا اوہ دین نوں تیار آ۔ تے بچے جیہڑے اوہ غریباں دے وی سر، اوہ وی بہت امیر ہو گئے نیں۔ امیر ہو گئے آ۔ تے دوسری گل ایہہ آ سجنو تے مترو، ایہہ جیہڑے پھلے ہوندے سی، فیر زمیندار اج کل واڈھی جیہڑی آ ایہہ مل تے کراؤندے، اگے اک دوجے نال رل کے واڈھی کراؤندے ہوندے سی، اوہنے اوہناں واڈھی کروا تی، اوہنے اوہدے نال کروا تی۔ تے ایہہ کنک دی ہن واڈھی توں کنے مزدور لوک جیہڑے اوہ دانے کما کے ایتھوں جان گے۔ تے اک گورنمنٹ نے ڈاکٹر صاحب آہ 10 کلو تھیلی جیہڑی آٹے دی آ، تن تھیلیاں دینیاں رمضان شریف چ فری۔ ایہہ تے لوکاں نوں نا پٹھے پاسے ای لا چھڈیا۔ ایہدے توں بہتر ایہہ سی، حکومت نوں چاہیدا سی، مشورہ ایہہ سی کہ اوہ ہر ہوٹل تے یا تندور مختص کر دیندے۔ شہباز شریف دا اگے وی بڑا اچھا اقدام سی، اوہنوں میں تے بڑا اچھے لفظاں نال یاد کردا، 2 روپے دی روٹی کیتی سی تے ہن اوہ 5 روپے دی روٹی کر دیندا مہنگائی دی وجہ نال۔ تے ہر بندہ اوتھوں جا کے روٹی وی لیندا، مستفید وی ہوندا، بجائے اس دے کہ اوہ 10 کلو آٹا جیہڑا لینا اوہنے، اوہ 30 کلو نال مہینہ تاں نہیں لنگھدا، جیہدے 10 نیانے نیں یا پنج نیانے نیں، اوہدا تے نہیں ڈاکٹر صاحب لنگھدا۔ گزارا ہوندا جی، بالکل کوئی شک نہیں ہیگی۔ تے ایہہ ہن زمینداراں نے گنڈھے لائے نیں، جدوں گنڈھے لائے نیں تے ایہہ سستے ہو جانے نیں جدوں مارکیٹ جانے، جدوں اوہناں نے جا کے رکھ لینے۔ جیہڑا سب توں زیادہ نقصان زمیندار۔ زمیندار دا، تے اسی ایہہ مہنگے وی لئے نیں۔ مہنگے لینے آں، جو دینے آں، ساڈی فصل جاندی اے مارکیٹ دے وچ، تے اودوں اوہ سستے ہوندے۔ ہاں جی، تے اج تے ساریاں نوں بخار چڑھیا پیا آ PSL دا، کیونکہ PSL اج فائنل آ۔ اوہناں نے 2 دن پہلے ای کرتا عوام نوں، اوہناں بڑی پریشان سی۔ ڈیلے کر رہے سی میرا خیال آ۔ لاہور قلندر تے ملتان سلطان۔ صحیح اے۔ کوشش تے زیادہ ساڈی ایہہ ای آ وی ملتان سلطان جت جائے، دعاواں وی آ، کیونکہ اوہ ساڈی چولستان دی ٹیم آ۔ بالکل جی۔ ٹھیک آ، چولستانی علاقہ آ۔ ہاں جی۔ تے جے لاہور وی جت جائے تاں وی کوئی نہیں، جتنی ساڈی اے جی ٹیم تے ساڈی آ، پاکستان دی ٹیم آ جی ساریاں۔ لیکن دیکھو، ہر اک دی فیورٹ ٹیم ہوندی اے اک میچ دی دلچسپی واسطے۔ تے ساڈی فیورٹ ٹیم فی الحال ملتان سلطان اے تے ساڈی دعا اوہدے واسطے کہ اوہ جتے۔ تے دوسرا ایہہ آ کہ تسی نا، جیہڑے آ نا متر سجن بیلی، ایہہ تسی التجا کرو اللہ اگے کہ ساڈے ملک نوں امن دا گہوارہ بناوے۔ تے ڈاکٹر صاحب، ایہہ جیہڑی اپنی ویڈیو اج، ایہدے واسطے آپاں نال تعاون کیتا، تہانوں پتہ، خصوصی تعاون وی ہویا اپنے نال۔ ماشاءاللہ جی۔ ایہہ کھڈیاں خاص توں ہے نیں گلوبل آٹوز والے، اوہناں نے خصوصی تعاون کیتا۔ تے دوسرا اعظم ہڈا سینٹر والے، اوہ وی کھڈیاں خاص توں نیں، اوہناں نے وی تعاون کیتا۔ اوہ کہندے تہانوں اسی کیمرہ شیمرہ جیہڑی وی چیز چاہیدی اوہ لے کے دینے آں تے تہاڈیاں ویڈیو بہت اچھیاں ہوندیاں نیں۔ ماشاءاللہ جی، بہت زیادہ تعاون دا بھائی شکریہ، جیہڑے وی ساڈے تے سجناں تے متراں دی اسی آواز تے ای دوبارہ اکٹھے ہو کے ولاگ شروع کیتا، کیونکہ پہلے میری طبیعت ذرا سیٹ نہیں سی ہے، اس واسطے کہ میں ٹائم نہیں دتا جا رہیا سی ڈاکٹر صاحب نوں۔ تے انشاءاللہ اسی اکٹھے ای ہوواں گے، تہاڈی آواز تے لبیک کہواں گے۔ اسی ایداں دے مسئلے اجاگر کردے رہواں گے۔ اگوں الیکشن آ رہیا، اگر الیکشن ہو گیا تے۔ ہاں جی سر، کل دی ویڈیو اسی بنائی، میں ذرا تہاڈی گل ٹوکدا، کل دی ویڈیو دیکھی تے اوہدے وچ کمنٹ اک سیگا کہ ماشاءاللہ جی، فیر دوبارہ وائرل جوڑی شروع ہو گئی اے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ایہہ کئیاں دے پنڈے تے ساڑ وی پیندا ہونا ایہہ ویکھ کے، تے کوئی گل نہیں، ایہہ ہوندا ای آ۔ تے متراں سجناں دی، جیہڑے سانوں دیکھدے آ، برداشت کردے آ، اوہناں دی مہربانی۔ بہت زیادہ مہربانی۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ اگے توں اگے اچھا کم کرن دی کوشش کریے، جنا ساڈے واسطے۔ تے سجنو، سانوں کوئی مشورہ وی دیا کرو کہ اسی کس ٹاپک تے بولیے۔ تے جدوں ہن ڈاکٹر صاحب الیکشن شروع ہونے تے اسی گلی گلی، محلے محلے جا کے اسی مسائل وی اجاگر کرنے آں۔ بالکل جی۔ انشاءاللہ اسی تہاڈے نال آں، اسی تہاڈی آواز بناں گے۔ ہاں جی، نیکسٹ ولاگ جیہڑا اوہ اس ٹائپ the انشاءاللہ کرنا، کیونکہ ایہدے نال ایہہ چیزاں جیہڑیاں ساڈیاں ڈیلی ویجز تے ہے، ایہہ تے اجاگر کرنیاں ای کرنیاں۔ لیکن سیاست دا ہن دور دورہ تے اسی چاہندے آں کہ ساڈے بھرا جنے وی ہے نیں ساڈے ہن تسی سجنو انج کرو، چھیتی چھیتی ایہنوں سبسکرائب کر دیو۔ سبسکرائب کرن لگیاں لاؤنی نہیں دیر، کیونکہ اسی کھان لگے آں بیر۔ Good luck.